چور آیا نا غوث پاک دے گھر تے پگڑی چوراون آیا، انہیں خیال کیتا ایک بابے دی پگڑی چورا لواں، میری نسلاں بیٹھ کے کھاون گیاں۔ آکے رات میں 4 پائی دے نیچے چھپ گیا تے بابا جی نفل پڑھ دے، انہوں خیال آیا بابا جی سومن گے تے میں پگڑی اٹھا کے دوڑ جاواں گا، پر بابا کتے سوئے؟ بابے دی تے زندگی دیا رات ہی جا کے گزری آسان۔ نوجوانوں رات گزرتی جا رہی، غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ نفل پڑھ دے ہیں، ساری رات نفل پڑھ دے گزر گئی۔ اچانک چور نو خیال آیا بابا تے نماز پڑھی جاندا ہے، میں پگڑی اٹھا کے چلا جاواں۔ انہیں پگڑی اٹھائی، دروازے کھلے آیا، اکھاں نبی نہ ہو گئیاں، انہیں واپس آندا ٹھیک ہو جاندا ہے، دروازے والے جاندا نبی نہ ہو جاندا ہے، نہ جان جو گریا نہ رین جو گریا، 4 پائی دے نیچے چھپ کے روئی جا رہا، سہری دا ویلا ہویا، اچانک غوث پاک دا دروازہ کھٹ گیا۔ آپ نے فرمایا کون ہے؟ آواز آئی خضر علیہ السلام آیا، عرض کی تھی حضور کدھر آئے ہو؟ آواز آئی فلاں علاقے دا کتب فوت ہو گیا ہے، میں کتب لین آیا۔ آپ نے فرمایا لجپالا صبح آ کے لے جایا جے۔ خضر علیہ السلام فرمان لگے کہ صبح تک علاقہ تباہ ہو گیا، یہ تمہاری ذمہ داری ہے۔ غوث پاک فرمان لگے میں ذمہ داری نہیں لینا۔ خضر کہنے لگے پھر جلدی کرو کتب دیو۔ غوث پاک دروازہ کھولے آؤ، فرمان لگے کتب لینا جے منجی تھلے چھپیا جے۔ حضرت خضر نے دامن پڑ کے چھٹیا، فرمایا چلو کتب جی۔ کہنے لگا جی میں تے چورا، فرمایا چپ کر کے لگا جاؤ۔ غوث نے بھی آیا چور سے چلیا کچھ ہو رہے، کوئی نگاہ کر کے کتا بنا دیتا، وہ چور کتا بن کے جا رہا، نالے بغداد دیا گلیاں چ رولا پاندا جاندا ہے، کہندا لوگوں اے بابے دی غلامی کر لو، جیڑا چوراں نو خالی نہیں جان دیندا، غلاماں نو خالی کدوں جان دے وے۔ حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ، آپ جدو اپنے مرشد کامل حضور خواجہ خواجگاہ زہد الانبیاء اپنے مرشد کامل دی بارگاہ چ پہنچے نا، در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ اقدس دے اندر 12 سال بابا جی نے وضو کرایا مرشد نو۔ ایتے سبحان اللہ کہنی سی، نہیں بولے؟ 12 سال اپنے مرشد کامل نو تہجد دی نماز دا وضو کروایا۔ یاد رکھئے جے فیض ایڈی جلدی نہیں مل دے، خلافت ایڈی جلدی نہیں مل دی، بابے اتنی جلدی فیضان عطا نہیں کر دے، پہلے پانڈا صاف کر دینے پھر فیض پاندے نے۔ حضرت بابا بلے شاہ رحمت اللہ علیہ جدو حضرت سائیں عنایت دی بارگاہ چ گئے نا، تے حضرت سائیں عنایت نے پہلے دن ہی بابا بلے شاہ نو خلافت بھی دے دیتی تے آپ نو فیضان بھی دے دیتا۔ تے جڑے پرانے مرید سن انہاں عرض کیتی حضور اے بلے شاہ جے کل آئے تے اج ہی انہوں سارا کچھ دے دیتا جے، تے لاجپال نو خلافت اتنی جلدی کیوں دے دیتی جے؟ آپ نے ارشاد فرمایا تسی پانڈے گندے لے کے آوندے ہو، منو صاف کرنے پیندے نے، او صاف لے کے آیا سی، وہ پانڈا ہی صاف لے کے آیا۔ تے آپ نے فرمایا تہاڈی مثال گلی لکڑی والی، بلے شاہ دی مثال سکی لکڑی والی۔ فرمایا گلی لکڑی نو اگ ذرا دیر نہ لگ دیئے، سکی نو ذرا جلدی لگ جاندی ہے۔ بابے بھی جدو فیضان دے دینے نا تو پہلے چیک کر دینے، برتن صاف کر دینے۔ بعض دفعہ اس طرح بھی ہوندہ ہے کہ اللہ والے چاندنے کہ انہوں زیادہ قرب عطا کران۔ ایک دیر تے میں چھوٹی جی مثال دے ماں، حضرت جی قبلہ میں ایک دن اپنے سائیں تاجدار چورہ شریف دی بارگاہ کوئی اپنی پریشانی لکھے گیا، تے میں پریشانی عرض کی تھی نا، تے میں اکثر مثال دینا کہ آپ نے نا تسبیح پکڑ کے میں نے فرمایا کہ تسبیح جو 100 دانے ہوندے 100 دانے تے ایک امام ہوندہ ہے۔ آپ فرماتے ہیں تسبیح دے ہر دانے چو دھاگا ایک مرتبہ گزرد ہے تے او جڑا امام ہوندہ ہے نا او دے چو دھاگا 2 مرتبہ گزرد ہے۔ میں اکھیا جی حضور فرماتے ہیں جنہیں دنیا دا امام بننا ہوئے نا انہوں مصیبتاں دا دھاگا بھی 2 باری گزارنا پہندا ہے۔ تو جے اتنی جرت اوقات نہ ہوئے پھر امام بنن دے دعوے نہیں کری دے، پھر چپ کر کے مقتدی دے دانا ہی بن جانا چاہیے۔
اللہ والے نو ایویں نہیں کچھ ملدا، کچھ مشقت کرنی پیندی۔ گندم دا دانہ ہوے تے انہوں اتھے رکھ دیو، ساری زندگی 100 سال بھی رکھو کدے اگے گا نہیں نا۔ تے جے تھوڑا جنو زمین چ دبا دیو پھر کمثل حبۃ انبت سبع سنابل فی کل سنبلۃ مئۃ حبۃ، پھر انج ویکھو دے چوں آ پودا نکلے گا، اُتے سٹا لگے گا، سٹے چ دانے نکلن گے، پتہ لگیا دانہ جدو خاک چ رول گیا نا انہوں پھر پھل لگے۔ انسان بھی جدو رول جاوے نا پھر پھل کہ دانہ خاک میں مل کر گلو گلزار ہوتا ہے۔ بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ 12 سال وضو کرایا اپنے مرشد کامل، تہجد دی نماز ویلے روزانہ پانی گرم کر کے رکھ دینا، جدو سائیاں آواز دینی نا تے جلدی جلدی لوٹا لے کے حاضر ہو جانا۔ جدو 12 سال گزر گئے آخری رات آئی نا، آخری رات 12ویں سال دی حضرت خواجہ بختیار کاکی رحمت اللہ علیہ نے فرمایا فرید عرض کی تھی لاجپال حاضر فرمایا وضو کرا دے۔ حضرت خواجہ فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ فرما دے سردیاں دی رات ہیں، نوجوانوں شلوک پڑھ کے بیٹھو بابا جی فرما دے میں پانی گرم کرنے واسطے اٹھیا، فرما دے سردی اتنی شدید ہے اگ جلدی نہیں، آپ فرما دے میں پانی گرم کرنے واسطے آستانے تو نکلی آؤ، فرما دے بیٹھے دور کدرے اگ بلدی نظر آئی، ٹریا ٹریا جا کے دروازہ کھڑکایا، ایک عورت باہر آئی، پانی دا لوٹا پیش کر کے فرمان لگے میرے سائیاں نے وضو کرنا ہے، اے پانی گرم کر دیا جے۔ بی بی دی نگاہ اٹھی خواجہ فرید چہرے تے پہ گئی، انہیں بابا فرید جدو سونے جی اکھ ویکھی، اکھ ویکھ کے کہن لگی بے منڈیا اے اکھ مینوں دے دے، اکھ مینوں دے دے، میں تینوں پانی گرم کر کے دینی آؤ۔ حضرت بابا فرید نے چھری مار کے اکھ نکالی، اس مائی دی تلی تے رکھ دی تھی، نوجوانوں پانی گرم کر کے لے کے آئے، اپنی آنکھ تے کپڑا بندے آئے۔ حضرت خواجہ بختیار کاکی وضو فرما رہے ہیں، وضو کر دیا بے کے فرما دینے فریدہ ایک کپڑا کیوں بندے آئی؟ پنجابی زبان چ کہن لگے لاجپالا میری آنکھ آئی ہوئی ہے، اج پنجابی چ کسے دی آنکھ سرخ ہو جائے کہ مائیاں بڑیریاں کہن دی آنکھ آ گئی ہے، آنکھ آ گئی ہے، یعنی کہ آنکھ سرخ ہو گئی، آنکھ خراب ہو گئی۔ خواجہ بختیار کاکی فرمان لگے فریدہ پٹی کیوں بندیا؟ عرض کی تھی لاجپالا میری آنکھ آئی ہوئی ہے، فرمان لگے پٹی کھول دے آنکھ آئی ہوئی۔ پھر سائیاں ظاہر دی آنکھ میں دیتی تے باطن دی آنکھ میں دیتی۔ بابا جی نے پھر جدو پاک پتن ڈیرے لائے نا، بولو گے سبحان اللہ، تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، ہاتھ بالکل نہیں چکنا مت کدھر کوئی شہید نہ ہو جائے۔ بھائی جدہ کھائیے ہودا گائیے، تو سی ماشاءاللہ میں بیکھڑے میرے دائیں بسارے چشتی بیٹھے ہو تے ذکر پیران دے پیر دائے۔ بابا جی دی بارگاہ چ نہ چند مرید آئے تو نہ عرض کی تھی حضور آج جڑا زمین دا ٹکڑا ہے نا اے اسی تواڈی بارگاہ چ پیش کیتا تے حضور ایتھے جتنی فصل ہوئے اودا لنگر پکا کے تے غلاماں نوں کھلاؤ۔ بابا جی نے زمین قبول فرما لے، چند دن گزرے نا تے قبضہ گروپ والے آ گئے، آج بھی ہوندے نے اودو بھی ہوندے سن، آ کے کہہ لگے بابا زمین ساڈی ہے۔ بابا جی نے فرمایا بھائی میں نے تو مریدہ نظرانہ پیش کیتا ہے۔ انہاں قبضہ گروپ والے جا کے بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ تے نا قاضی دی عدالت چ مقدمہ کر دیتا۔ بابا فرید جو قاضی دی عدالت چ گئے نا تے قاضی بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دا چہرہ مبارک ویکھ کے کہنے لگا بابا اس زمین کھدی ہے۔ تے بابا جی نے نا دلیل دے طور تے قرآن دی آیت پڑھی، میں بھی پڑھا، اچھا بولو، ہاتھ اپنا بھی تے نال دے دو کیونکہ کئیاں بلیوں کو نہیں چکیا جاتا، گوٹے چھوڑ دیو کدھر نہیں دوڑ دے انشاءاللہ، ہاتھ چکے بولو سبحان اللہ۔ ہو سکتا ہے
نے بڑے اجتماع جتنے علماء مشائخ دی بارگاہ چ بیٹھے کسے دے ذہن چ خیال آ جائے کہ آسی صاحب بار بار ہاتھ کیوں کھڑا کراندے نے تے بھائی میں آپ ہی دس جاواں اللہ نے سورہ یاسین وچ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم اللہ فرماتا قیامت نو زباناں بند ہو جان گیاں ہاتھ بولن گے میرا دل کردا جدو قیامت نو اللہ میرے تواڈے ہاتھ نو پوچھے نا کی کردا سی تے ہاتھ اے نہ کہ یا اللہ دودھ وچ پانی پا لیندا سی یا اللہ موبائل چوری کر کے لے جاندا سی اے جُتی مسجد چ بگانی پا کے جان نہیں ہاتھ کہ یا اللہ معاف کر دے جو بھی کردا سی جدو سائیاں دا ذکر ہوندا سی نا اے اونچا ہو کے سبحان اللہ کہندا اس ہاتھ نو بخشے دا وسیلہ بناؤ تو اونچا بولو سبحان اللہ قاضی نے پوچھا بابا زمین کے لیے بابا جی نے فرمایا اللہ کہندا وَلَقَدْ كَتَبْنَا فِي الزَّبُورِ مِن بَعْدِ الذِّكْرِ أَنَّ الْأَرْضَ يَرِثُهَا عِبَادِيَ الصَّالِحُونَ اللہ فرماندا تسی اپنی زمین دا وارث اپنے پتراں نو بنا دے ہو اللہ فرماندا لم یلد ولم یولد میرا تے پتر کوئی نہیں میں اپنی زمین دا وارث اپنے ولیوں نو بنا دے ان الارض یرثها عبادی الصالحون اللہ فرماتا جڑے صالحین میرے بندے نا میں اپنی زمین دا انہاں نو وارث بنا دیتا اے اللہ نے زبور وچ اپنے ذکر دے بعد لکھ دیتا ہے کہ ولی زمین دے وارث ہوندے نے ولی زمین دے وارث ہوندے نے ہو سکدا کسی نوجوان دے ذہن چ خیال ہوے کہ ہورے ولی زمین دے ہی وارث ہوندے نے تے میں تانوں قرآن پڑھ کے دساں ولی کادے وارث ہوندے نے بولیا جے سبحان اللہ میں الحمدللہ حافظ قرآن آنکھوں کہ میں ساری رات ہی قرآن پڑھدا رہاں گا مگر میں انشاءاللہ اپنے موضوع دے مطابق عنوان دے مطابق پڑھنا ہے گرامی قدس حضرات ہن ولی کادا وارث ہوندا سنیے قرآن اللہ نے رضا فرمایا تلک الجنت التی نورث من عبادنا من كان تقيا ان الذين آمنوا وعملوا الصالحات كانت لهم جنات الفردوس نزلا أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون اللہ نے فرمایا ولی زمین دا بھی وارث ہوندا تے ولی جنت دا بھی وارث ہوندا ہے الولی الوارث ولی وارث ہوندا ہے تسی گڈی تے لکھ دو اللہ نبی وارث ہے تے کئی ویلے پوچھدے نے شرک ہی ہو گیا ہے وہ کہندے نے اللہ تے وارث ہے نبی کیویں وارث ہے آ میں تینوں دساں تو نبی دی گل کرنا تے ولی وارث ہے تے محمد نوکر جنت زمین دے وارث نے میرے نبی نے فرمایا انا ولیہم فی الدنیا والآخرہ حضرت انس دی ماں نو فرمایا میں دنیا تے بھی تیرے بچیاں دا وارث ہاں تے میں قیامت نو بھی تیرے پتراں دا وارث انا ولیہم فی الدنیا والآخرہ پتہ لگیا وارث ہوندے نے اے وارث ہوندے نے اگر میں وراثت ولی تے میرا دل کردا اے جڑی میں بحث کی تھی اے دا ترجمہ میاں محمد بخش کو نہ کروا کے دیو نہیں سبحان اللہ باندی نال دے بندے نہ مشورہ کر لو یہ باندی ہے تے روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ میں پہلی بار حضرت جی رحیم یار کھا گیا تے میں نے آکھیا روند نہ مارو وہ ایک دوسرے نے پوچھن لگ پئی روند کی ہوندا ہے تے تانوں تے پتہ تسی مار دے رہندے ہو روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ اے فضامہ گونج جبن سبحان اللہ دی آواز نہ اگلے سال تک جڑا طالب علم تھے آوے انہوں سبحان اللہ دی آواز سنی جاوے انہوں پتہ لگے حضور شمس الفقہا دا عرص مبارک ہوندہ سنی تھا سبحان اللہ کہہ کے جاتے ہیں سبحان اللہ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا کلم ربانا نون والقلم وما يسطرون قلم ربانا بھئی قلم ربانا اے ہاتھ پلیاں دے ولی لکھ
लिखन जो मन भावे ए बलियानो रब ताकत बख्शे ओ लिखे लेख मिटावे कादी कहने लगा बाबा जमीन की दी है ते बाबा फरीद फरमान लगे कुरान ते कहंदा जमीन वलियां दी है कादी कहने लगा बाबा जी को रजिस्ट्री को इंतकाल कोई सर्टिफिकेट कोई सनद बाबा जी ने फरमाया भाई मेरे को ते कोई कागजात नहीं मैनू ते मुरीदा नजराना दिता सी ते कादी कहने लगा बाबा फिर जमीन तेरी ते ना होई ते बाबा फरीद हंस के फरमाते ने कादी साहब फिर रजिस्ट्रियां की करनी है आज जमीन को पूछ लेने तू कि कादी कहने लगा बाबा जी कदे जमीना भी बोलियां फरमाया लोगां दी होवे नहीं बोलदी फरीद दी होवे बोल पैंदी नौजवान जेड़े वेले दिन मुकर्रर हो गया काजी कब्जा ग्रुप वाले ना ला गया बाबा फरीद अपने मुरीदा ना ला गए जेड़े वेले ताली दे पन्ने दे खलोते बाबा फरीद जड़े ले कादी नो फरमान लगे कादी पूछ जमीन किदी है कादी पहली वाल वेख के कहने लगा जमीन तू किदी है जमीन ते दर्रे दर्रे च आबादी आई कादी भुलेखे च ना रह गई ए दुनिया दी जमीन भी फरीद दी है जन्नत दी जमीन भी फरीद दी दुनिया दी जमीन भी फरीद दी ते जन्नत दी जमीन भी फरीद दी है तिलकल जन्नतुल्लती नूरिसु मिन इबादिना मन कान तकिया अल्लाह फरमाता है वारिस ने ना जन्नत है ए वारिस ने जन्नत है गिरामी कदर हजरात किवें वारिस ने छोटी जी एक गल सुना दे मैं आखो सुभान अल्लाह जिदी अम्मी ने अल्लड़ बल्लड़ बाबे दी लोरी ते पाले चुप रवे जिदी अम्मी दरूद दी लोरी ते पाले वो बोले सुभान अल्लाह बादशाह हारून रशीद की बीवी जुबैदा तारीख च बड़ी अजीम ते बड़ी नामवर खातून गुजरी अज भी लहरे जुबैदा मक्के जाओ ना तो ओदी यादां विच सलामत है दरियाए दजला दी शहर कर रही बगदाद ते देखा ते वक्त दा मजजूब वली हजरत बहलोल दा रहमतुल्लाह अलैह ना मिट्टी दे घरोंदे रेत दे घरोंदे दरियाए दजला दे किनारे बना रहे अज मैं तुसी ते मैं बचपन च अपने पांव ते रेत रख के छोटे छोटे घर नहीं सा बनांदे हजरत बहलोल दा मजजूब वली ना ते आप भी घरों दे बना रहे जुबैदा करीब तो गुजरी ते कहने लगी बाबा जी की पे कर दे हो फरमाया जन्नत च कोठे पे बनाना क्या प्रॉपर्टी डीलर ने भाई जन्नत दे प्रॉपर्टी डीलर इत्थे बह के सौदे ओथों दे करी जांदे ने बिस्मिल्लाह फरमाया जन्नत च कोठे पे बनाना ते जुबैदा कह लगी हुजूर कोई बेच दे भी हो फरमाया को गाहक मिले ते बेच देने हुजूर किन्ने दा बेच दियो फरमाया को 10 दिनार देवे ते बेच देने जुबैदा खातून ने 10 दिनार अपनी नौकरानी को पकड़े ते बाबे जी ने पेश कीते आपने वो दिनार दराए दजला च सट दिते ते एक घरों दा ढा के फरमा लगे जा जुबैदा तेरा जन्नत च कोठा पक्का हो गया है मैं किताबा दे अंदर पढ़िया कि दरिया एक यतीम बच्ची ते बच्चा दोवे बहन भाई रोजाना मछलियां पकड़न आते ने वो मछली पकड़ के घर जाते ने मां जदों मछली दा पेट चाक कर दिए ते विचों रोज 10 दिनार निकलदे ने बाबा इस किनारे ते बैठ के ते उस किनारे वाले दे रिज़्क दा इहतमाम पिया कर अल्लाह शाम ने जदों जुबैदा घर आई ना ते रात नु कमरे दे अंदर बादशाह हारून रशीद आया तो कहने लगा बीबी जुबैदा अज दिन कैसा गुजरिया कह लगी कि अज मैं दरियाए दजला दी सैर करन गई ते हजरत बहलोल दा रहमतुल्लाह अलैह मिले वो घरोंदे पे बनांदे सन मैं पूछा हुजूर की कर रहे हो आपने फरमाया मैं जन्नत च कोठे पे बनाना मैं अर्ज की हुजूर को बेच दे भी हो फरमाया को गाहक मिले बेच देने अर्ज की कितने दा बेच दियो फरमाया को 10 दिनार देवे बेच देने मैं 10 दिनार पेश कीते उन्हां दरियाए दजला च सटे एक घरों दा ढा के फरमाया जा तेरा जन्नत च कोठा पक्का हो गया हारून रशीद ने अपनी बीवी नु आख्या जुबैदा उते दरवेश ते मजजूब वली है ते इन मजाजीब नु ते चुके अपनी खबर नहीं होती ते तुसी 10 दिनार जाया कर रही जन्नत च कोठे कोई इंज मिलदे ने ते बादशाह नु हारून रशीद नु बीवी कह लगी हुजूर असी इतने बड़े शहनशाह हां सानू 10 दिनार नाल केड़ा फर्क पै चले मैं
تاریخ دی کتب وچ پڑھیا کہ بادشاہ ہارون رشید اتنا بڑا بادشاہ سی کہ بدل دا ٹکڑا حضرت فضا چ اڑدا جا رہا تے بدل دے ٹکڑے نو اشارہ کر کے کہن لگا جا زمین دے جس خطے تے برس نہ جا کے برس تیرا خراج مڑ میرے تک بغداد ہی آوے گا یعنی تیرے چ جڑی بارش برسے گی اس بارش دے نال جڑی فصل پیدا ہوے گی اس فصل دا ٹیکس او دا خراج مڑ بغداد میرے کو لی آنا ہے یعنی اتنی بڑی سلطنت ہے کہ بدل دے ٹکڑے نو چیلنج کر رہا ہارون رشید کہن لگی حضور ساڈی اتنی سلطنت ہے سانو 10 دینار دا فرق کیڑا پے چلیا دوویں میاں بیوی لیٹے نا تے ہارون رشید کہندا ادھی رات ڈھلی تے خواب وچ میں ویکھیا جنت دی سیر پیا کرنا ایک محل دے دروازے تے زبیدہ خاتون دا نام لکھیا خیال آیا میری بیوی دا محل ہے اندر جاون لگے تے فرشتے نے دھکا مار کے آکھیا نا کدھر آکھیا میری بیوی دا محل ہے فرشتے نے آکھیا نا ایتھے ہوئی ہوندا جنہیں خریدے آیا شادی آگے کھل گیا دی رات لے دوڑیا تریا ہے جدلہ دے کناری آیا دیکھے حضرت بیلول دا ناو رحمت اللہ علیہ اجے کروں دے بنا رہے قریب آگے کہن لگا لاج پالا کی پہ کر دیں فرمایا جنہ جو کوٹھے پہ بنانا عرض کی دی لاج پالا کوئی بیچ دے بھی فرمایا کو گاہک ملے بیچ دینے عرض کی دی کتنے دا بیچ دیوں فرمایا پیالہ بھر کے ہیریاں دا لینے عرض کی دی لاج پالا صبح دو بیتانوں 10 دینار دا بیچے آجے مینوں پیالہ بھر کے ہیریاں دا بیچ دیوں مینوں ایڈا مہنگا کیوں بیچ دیوں فرمان لگے بادشاہ جیڑا سودا بیچ کے کرے انہوں مہنگا بیچنے جڑا سودا ویکھ کے کرے مہنگا بیچنے پتہ لگیا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی بھائی جڑا ماندا ہو تے بولے نا زمین دے بھی وارث نے تے جنت دے بھی وارث نے بابا فرید کو ایک مائی آئی تے کہنے لگی صبح بیٹی دی شادی ہے تے مدد ہی کرو آپ کو اس ویلے ظاہری اسباب نہیں سن آپ نے فرمایا بی بی او مٹی دا ڈھیلا پکڑ کے لیا مائی مٹی دا ڈھیلا پکڑ کے لے آئی نا تے آپ نے اپنی تلی تے رکھ کے تے فرماتے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ کے پھونک لگائی نا تے مائی نو ڈھیلا پکڑایا بابے دے ہاتھ چ مٹی دا ڈھیلا مائی دے ہاتھ چ گیا تے سونے دا ڈھیلا مائی نے دیکھا بابے کلمہ پڑھ کے پھونک لگائی تے مٹی دا ڈھیلا سونے دا بن گیا اور تا ناقص و لکل ہوندی نا ان پڑھے لکھے تمام احباب تشریف فرمانے ناقص تے حائل دے وزن تے نا یہ دا مطلب ہے دی عقل ناقص نہیں ہوندی ہے عقل ناقص کر دیں دی ہے نا بسم اللہ مائی نے جا کے تے گھر وچ مٹی دے ڈھیر لگا لے تے ساری رات کلمہ پڑھ پھکا مار دی رہے سویرے اٹھ کے ویکھا تے مٹی دی مٹی آ کے بابا فرید نو کہنے لگی کلمہ تو بھی اسے نبی دا پڑھیا تے میں بھی اسے نبی دا پڑھیا ہے تو ایک باری کلمہ پڑھ کے پھونک لگائی تے مٹی سونا بن گئی میں ساری رات کلمہ پڑھ کے پھوکا ماریا تے مٹی دی مٹی رہی بابا فرید ہنس کے فرمان لگی کلمہ تے اسے نبی دا پڑھیا پر زبان ہوئی تے فرید دی چاہی دی ہے نا تے آپ نے فرمایا اسی ولی کو مٹیاں نو سونے بنان نہیں آئے اے دسنا چاہنے ہیں کہ مٹی ولی دے قربے چاہوے تے سونا بن جاتی تے بندیا تیرا وجود بھی ایسے مٹی دا بنیا پھر فرید دبو ہے نہیں سمجھتے ہور آسان کر دے مٹی دا ڈھیر ہوئے نا او 100 سال بھی پیارا ہوئے تے مٹی دا ڈھیر ہی ہے تے جے کھلو کمہار گزر جائے او جا کے جدو آوے تے چڑھاوے گا نا تے یا تو دا پیالہ بنا دے گا یا کنالی بنا دے گا یا ہانڈی بنا دے گا یا طباق بنا دے گا یا سونا جے ظروف بنا دے گا پتہ لگ گیا مٹی ہے تے مٹی سی پر جے کاریگر دے ہاتھ لگ جائے پھر سونے کی شے بن دی ہے تے بندیا جے تمہیں مٹی ہیں جے پیارا میں تے ڈھیر دا ڈھیر ہی ہیں تے جے لگ جائے کسے کاریگر دے ہاتھ تے وے کڈی سونیاں شامہ بنا کے دے اندر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید خزانہ دور سیدی شمس الفقہا تاجدار ختم نبوت تھکے تے نہیں بھائی آستان چشتیاں دا پر میرا دل کردہ زمینن میں گل عرض کر دوں گل مٹی تے آگی نا میرے حضور خواجہ خواجگاں
در دریائے ملکوت ہمائے اوج لاہوت تاجدار نقشبندیت حضور خواجہ خواجگاں حضرت امام الاولیاء تاجدار ولایت حضرت خواجہ بہاؤالدین نقشبند بخاری رحمت اللہ علیہ آپ گزر رہے تے ایک کمہار نا مٹی دے برتن پیا بناوے تے آپ اس کمہار دے قریب کھلوگے تے جیڑا مٹی دا پیالہ اتارے نا آپ اس مٹی دے پیالے وقت توجہ فرماما تے او دے اتر لکھا ہوئے اللہ ہو اللہ ہو اللہ اے جنے بھائی ایک آواز سارے پڑھو اللہ ہو اللہ ہو اللہ ہو اللہ ایڈا اچھا بولو کہ بار لوگ کی سن کے کہنا اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دیوے چون اللہ دا آواز آیا وے کلی اے فقیر دیوے چون آپ جیڑے برتن وال ویکھنو دے اتنے لے کے آوے اللہ ہو اللہ ہو اللہ ہو آ جڑا اللہ دا در سے تو انہیں بابیاں کو نہیں ملنا جدوں آؤ عارفہ دے سلطان نے فرمایا اندر ہوں اللہ لا الہ الا ہوں اندر ہوں تے باہر ہوں بچ پاہوں کتھے لبھیندہ ہوں دا داغ محبت والا جیڑا دم دم نال سڑیندہ ہوں جتھے ہوں کرے رشنائی اتھوں چھوڑ دے راہ ویندہ ہوں نام فقیر تنادہ باہو جیڑا ہونو صحیح کریں دا ہونا بولو اللہ ہو اللہ نام فقیر تینا دا باہو جڑا ہونو صحیح کرندہ ہو اے جڑا تسی آئے نا اے ہونو صحیح کرنے واسطے آئے ہو کیونکہ بابے ہونو صحیح کران دینے نام فقیر تینا دا باہو جڑا ہونو صحیح کرندہ ہو گرامی قدر حضرات آپ جڑے برتن تے نظر کر دینے ادھے تے اللہ ہو لکھیا ہوندہ ہے او کمار نے دیکھا نا بابا برتن مٹی دے کہ انہاں تے اللہ ہو لکھی جاندہ توجہ نال بابا آؤ دیکھے کہنے لگا اے نقش بند عالم نقشے میرا ببند نقشے چنا ببند کے گویند نقش بند کہنے لگا سونے کہ آپ مٹی دے پیالے تے لکھ سکنا تے میں نہیں مٹی دا بنیا میرے تے بھی لکھو ایک کی نگاہ کیتی تے دل ہوتا اس میں اللہ ذات نقش کر دیتا تالو کہتے نقش بند گرامی قدر حضرات اے دلان دے جاسوس ہوندے نا اللہ دے ولی اے دلان دے جاسوس ہوندے نے حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرما دے نے لوگاں دے دل جنگل ہوندے نے تے ولی شیر ہوندے پھر بولے آجے فرما دے لوگاں دے دل جنگل ہوندے نے ولی شیر ہوندے ولی دلہ انج پھر دے جی میں جنگل چ شیر پھر اے دلاں دے جاسوس ہوندے آ جڑا دل ہے نا آ جڑا دل اے رب نے اس جہان چ کھڑکی کھولی ہے
ادھر ویکھنا ہوئے تے ایسے کھڑکی چو ویکھی اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ۔ آؤ گرامی قدر حضرات ایک گل چشتیاں دے امام بھی سن لو، میں اپنے عنوان دے مطابق عرض کراں تے پھر اجازت چاہواں۔ حضور خواجہ خواجگاں امام الاولیاء تاجدار چشت حضرت خواجہ معین الدین چشتی اجمیری رحمت اللہ علیہ جو اجمیر گئے نا تے پرتھوی راج چوہان دا وقت حکمرانی پرتھوی راج نے جدو حضرت داتا علی حجویری رحمت اللہ علیہ نے فرمانا کہ جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا۔ کی بنایا؟ بھائی سارے بولو کی بنایا؟ تسی نہ بھی بولو تقریر میں کر کے جانا۔ فرمایا جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا۔ قطب کنو کہندے نے جڑی مائی چکی چلا دیا سننا او چکی دے دو پتھر دے پارٹ ہوندے وچ ایک لکڑی دی کلی ہوندی او کلی نو قطب کہا جاندا ہے۔ اگر اس قطب نو اکھیڑ لئے تو چکی چل دی نہیں چل سکدی نہیں۔ اولیاء اللہ جو قطب اس ولی نو کیا جاندہ جڑا چکی دے قطب دی طرح پورے علاقے دا نظام چلاوے۔ یاد رکھیو ہر علاقے دا قطب علیحدہ علیحدہ ہوندہ ہے، ہو سکتا ہے نہیں بلکہ یقیناً کمانگا آج جڑے بابے لیٹے اے بصیر پور دے قطب نے نا جنہاں نے ساتھ ویچ نظام چلایا نہیں آسان کر دے وہاں۔ حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ چ ایک مرید آیا، انہیں عرض کی تھی حضور یہ دلی شہر دا نظام بڑا ڈھلا ڈھلا پہ چل دے۔ فرمایا آج کل دلی دا قطب بڑا ڈھلا ہے۔ حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیڑ تے خربوزے پہ بیچ دے، وہ اصل دلی دا قطب ہے۔ مرید کہنے لگا بابا جی اجازت ہوئے تے چیک کر کے آواں۔ فرمایا چیک کر کے آ۔ جا کے کہنے لگا بابا جی خربوزہ چیک تے کراؤ۔ آپ نے ایک چیک کرایا، تھوڑا جا کھا کے سٹ دیتا، کہنے لگا تا پھکا ہے، اور چیک کراؤ۔ بابا جی دوسرا چیک کرایا، وہ بھی کھا کے سٹ دیتا، کہنے لگا پھکا ہے، اور چیک کراؤ۔ بابا جی نے تیسرا پیش کیتا، وہ بھی سٹ دیتا، کہنے لگا ابھی پھکا ہے، اور چیک کراؤ۔ کئی بیلیاں دی عادت بھی ہوندی ہے نا، انہاں ایک پاؤ مونگ پھلی لینی ہوئے تے کلو چک جاندے نا، ہے نا؟ ساری دکان ہی چک کر گیا، بابا جی بول رہی نہیں۔ آکے حضرت خواجہ نظام الدین اولیاء شیخ المشائخ قطب المشائخ دی بارگاہ چا عرض کی تھی حضور بندہ واقعی ڈھلا ہی ہے۔ چند دن بعد وہی مرید آیا تو انہیں آکے عرض کی تھی دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے۔ فرمایا دلی دا قطب چینج ہو گیا، جڑا نواں قطب آیا بڑا سخت مزاج ہے، چلا لیے۔ حضور کیڑا ہے؟ فرمایا دلی گیٹ تے شربت پہ بیچ دے۔ حضور چیک کر کے آواں؟ فرمایا جا کر کے آ۔ جا کے کہنے لگا بابا جی شربت چیک تے کراؤ۔ آپ نے تھوڑا جا چیک کرایا، ویچ تنکا ڈال کے روڑ دیتا، کہنے لگے خراب ہو گیا، اور چیک کراؤ۔ تھپڑ مار کے پرماون لگے سارے خربوزے ویچن والے سامنے۔ ہر علاقے دا قطب علیحدہ ہوندہ، ڈیوٹیاں علیحدہ ہوندی ہیں۔ اور میں چونکہ مجددیاں میرے مجدد پاک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے حضرت قاضی ثناء اللہ پانی پتی مجددی رحمت اللہ علیہ نے لکھیا، آپ فرماندے کہ میرے مجدد پاک فرماندے نے کہ مولا علی عالم ارواح قطب الارشاد دے مقام تے فائز نے، تے آپ فرماندے نے اس امت چی نہیں پچھلی امتہ چی بھی جتنے ولی بنے سن سارے علی دے صدقے بنے۔ اور آپ فرماتے ہیں داتا علی حجویری رحمت اللہ علیہ قطب الاقطاب نے تے آپ دا شہر لاہور قطب البلاد ہے، شہران دا قطب ہے، یعنی کہ قطب دا مطلب عرض کر رہے ہیں۔ حضرت داتا صاحب نے فرمایا جا معین الدین اساتے نو ہندوستان دا قطب بنایا۔ باپے جا کے اجمیر ڈیرے لگائے نا، پرتھوی راج چوہان دا وقت حکمرانی تے مریدہ نے شام نو عرض کی تھی حضور نماز پڑھنی ہے تے مسجد نہیں کدھر نظر آ رہی، مسجد نہیں نظر آ رہی۔ آپ نے فرمایا مسجد کتھوں آنی سی؟ اسی پہلے مسلمان آئے ہاں، ساڑھے تو پہلے تے مسلمان آیا کوئی نہیں تے مسجد کی نے بنانی، کفرستان ہے ہندوستان ہے۔ آپ نے فرمایا انج کرو ڈیرے تے مسجد بنا لو تے نماز پڑھیا کرو۔ اچھا ایک بار یہ بندہ سبحان اللہ کہ جنہیں داتا صاحب دا لنگر کھا دا ہے، ہن او بندہ بولے جنہیں بابا فرید دا لنگر کھا دا ہے۔ اچھا جی تسا داتا صاحب تے بابا فرید دا لنگر کھا دا، تسا ویکھیا ہوئے گا جا کے داتا صاحب دے مزار دے نال ہی مسجد ہے، بابا فرید دے دربار دے نال ہی، حضرت سلطان باو دربار دے نال ہی، کدے جا کے ویکھیا ہوئے حضرت خواجہ بہاؤدین تقریہ ملتانی تے دربار دے نال ہی، نہیں بول رہے تسی، چورا شریف دربار دے نال ہی، علی پور سیدہ شریف دربار دے نال ہی، تے حضور شمس الفقہاء دا مزار بعد وچ بنیا، مسجد پہلے بنی ہے، اور ساڈے تے بابیاں دے دربار بھی مسجد ہے ہے نا؟ اے جڑا درباراں دے نال مسجد ہے نا، اے دو باتاں واضح کر رہی ہیں۔
مسجد دا اعلان کر رہی ہیں کہ آ جڑا بابا ہے نا دربار والا وہ نمازی سی. تو دوسرا مسجد دا مینار اعلان پہ کردا ہے کہ بابے نے اپنے آپ نو سجدے نہیں کروائے. اب ایک لو سارے بابے نے وحدہ لا شریک نو سجدے کرائے. ہر دربار نال مسجد. خواجہ صاحب نے بھی فرمایا آستانے تے مسجد بنا دو. مریدہ نے مسجد بنانی شروع کی تھی تے بادشاہ وقت نو خبر ہوگی. انہیں آکھیا خبردار بابا جی مسجد نہیں بنانی, یہ ہندوستان ہے, ایتھے اللہ اللہ نہیں کرنی, یہ ہندوستان ہے. بابا جی رحمت اللہ علیہ نے مریدہ نے عرض کی تھی حضور کی کریے؟ فرمایا رات نو دیوے بال کے مسجد بنایا کرو. اے میں میرے تیرے تک دین تے کلمہ نہیں پہنچیا, کئیاں دیوے بال کے مسجد بنائیاں. میری ملت دے نوجوانوں دیوے بال رہے تے مسجد بن رہی. کسی بادشاہ نے آکھیا دیوے بال کے رات نو مسجد بنا دینے. بادشاہ نے پابندی لگا دی تھی اس بابے دے مریدانوں کو تیل نہ دے, نہ تیل ہوئے گا, نہ دیوا بلے گا تے نہ مسجد بنے گی. مریدہ نے آ کے بابا جی نے عرض کی تھی حضور کیویں مسجد بنائیے؟ آپ نے فرمایا شام ہو لین دیو دیوے بال لواں گے. اندھیرا چھا گیا تے مریدین تے بابا جی نے عرض کی تھی حضور کو تیل دیو نا دیوے بالی مسجد بنانی. بابا جی نے فرمایا تیل تے کوئی نہیں. انہاں کہ پھر دیوے, آپ نے فرمایا پانی دا لوٹا لے کے آؤ. اور پانی دا لوٹا لے کے آئے تے آپ نے وضو کر کے فرمایا میرے پانی وضو والا جڑا نا اے سارے دیوے چ پا دیو. نوجوانوں مریدہ نے پانی وضو والا جا کے دیوے چ ڈالی آؤ. رات ساری دیوے بال دے مسجد بن دی رہی. جڑے ویلے مسجد مکمل ہو گئی خواجہ معین الدین چشتی اجمیری پرتھوی راج دے دربار وچ آئے. او دے سامنے کھلو کے فرمان لگے ظالماں تو میرے دیوے کی بند کرانے نے, میری یاری او دے نال لگ گئی ہے, میں قبر چ بھی ٹر گیا, میرے دیوے بل دے رہن گے. پتہ لگیا اینا دے دیوے اینا اپنی بالے رب نے بالے. اچھا جی میں پڑھ دینا. لو جی بچہ کہہ رہے ہو شیر پڑھ دیو, آنکھوں سبحان اللہ تے پڑھ دے ماں. سنی ماں دا پتر بولے سبحان اللہ. آجڑا داتا صاحب عرص مبارک آ رہا, بابا فرید دا عرص مبارک تو سب بگت لیا. یار آجڑے آج شمس الفقہا دے عرص مبارک تے آئے ہو, سارے عرص مبارک اے دس دے نہیں, لائٹنگ جڑی ہوئی ہے ساری دس دی نہیں. آجڑے میں شیر پڑھ لگیا ایدی وضاحت چرد کر رہے ہیں. میں جے پڑھیا کرنا بادشاہ دینا وزیران دے, بادشاہ دینا وزیران دے, دیوے بلے دے صدا فقیران دے, بادشاہ دینا وزیران دے, دیوے بلے دے صدا فقیران دے, بادشاہ دینا وزیران دے. دیکھو لوندر حضرت پیر میر علی شاہ گولڑے دا تاجدار, چشتیاں دا امام, حضرت پیر میر علی شاہ گولڑے دے تاجدار دے زمانے چ ایک بڑا مشہور ڈاکو گزریا گجرات, او دا نام سی گامو ڈاکو. ایڈا معروف ڈاکو سی کہ شام ویلے اعلان کروا دیندا سی کہ اج میں فلاں چودھری دے گھر ڈاکا مارن جانا, جیڑا مینوں پکڑ سکدا تو روک سکدا روک لوے, پر کسی دی جرت نہیں. گامو ڈاکو ایک دن راول پنڈی دے بازار چ گزر رہا تے او سامنے پیر مہر علی شاہ صاحب آ رہے, او دی نگاہ جدو پیر صاحب دے چہرے تے پئی نا تے خیال آیا ایڈا سونا سید ہے, ولی بھی ہے, عالم بھی ہے, سید بھی ہے تے سونا تے ہونا سی نا. تے اونوں خیال آیا الذین اذا ذکر اللہ, او جنہاں نو ویکھیا خدا یاد آ جائے. اونوں خیال آیا ایڈا سونا سید ہے تے میں ایدا بیعت نہ ہو جاواں, مرید نہ ہو جاواں. آ کے پیر مہر علی شاہ صاحب دے ہاتھ تے ہاتھ رکھ کے کہندا بابا جی مینوں مرید بنا لو. تے پیر مہر علی شاہ صاحب فرماتے نے تیرا نام کدرے گامو تے نہیں؟ انہیں عرض کی تھی جی میرا نام گامو ہے. آپ نے فرمایا گامو ایک گل یاد رکھیں, جدو پیران دے مرید ہو جائیے نا پھر پیران دے آنکھیں لگنا پہندا ہی. انہیں ہاتھ چھڑا لیا تے کہنے لگا نماز آکھو گے پڑھاں گا, روزہ رکھاں گا, حج کراں گا, زکات بھی دے آواں گا. آج چوری میں نہیں جو چھڑ لی.
کیونکہ عادتاں پئیاں جاندیاں نہیں، پاویں ہن چنگیاں تے پاویں ہن مندیاں۔ بزرگ فرماتے ہیں کہ عادت درخت دی ٹہنی دی طرح ہوندی ہے۔ درخت دی ٹہنی جدو شروع وچ اگدی ہے نا، اون جدھر موڑ گئے ادھر ہی مڑ جاندی ہے، تے جدو موٹی ساری ٹہنی بن جائے پھر ٹوٹ جاندی ہے، مڑدی نہیں۔ بزرگ فرماتے ہیں جدو تینوں کوئی عادت پاوے نا نوی نوی، اس عادت دا رخ مدینے وال موڑ دے، شروع چی موڑ لو، جدو عادت پختہ ہو جائے تو پھر وہ مڑدی نہیں۔ عادتاں پئیاں نہیں جاندیاں، پاویں ہون چنگیاں تے پاویں ہون۔ انڈیا دا شہر رامپور، اوتھے کلہ دے ولی گزرے نے حضرت سید عبداللہ قادری رحمت اللہ علیہ۔ آپ رامپور چ مسجد بنوا رہے تھے، شام نو مزدوراں نے جدو مسجد بنا کے مزدوری لے منانا نا تے بابا جی نے مصلی تھلے پیسے دے جانے۔ وہ ایک مزدور نے بڑا خیال رکھا کہ لگدا بابے نے مصلی تھلے کو خزانہ ہی دفن کیتا۔ عشاء دی نماز پڑھ کے جدو سارے چلے گئے نا تے وہ مزدور خدا لے کے آ گیا، انہیں مصلی چکیا تے زمین کھودنا شروع کی تھی، ساری رات کھودا رہا، پانی نکل آیا، خزانہ نہیں نکلیا۔ فجری ویلے دی اذان دا ویلا ہے تو انہیں زمین برابر کی تھی، مصلی بچھا کے چلا گیا۔ صبح مزدور مزدوری کر کے پھر بابا جی کو لائے تھے، بابا جی پھر مصلی تھلے پیسے دے جاون۔ وہ مزدور آیا کہ آپ نے انہوں ڈبل دہاڑی دیتی۔ وہ کہندہ بابا جی میں دہاڑی سنگل لائیے، پیسے ڈبل فرما، تو رات بھی تلاندہ رہے ہیں۔ تے عادتہ پئیاں نہیں جاندیاں۔ کئی بیلی ویکھے نا مسیطوں ہی جتی لا جاندے، موبائل ہے نا، کیونکہ عادتہ پئیاں نہیں جاندیاں۔ مقدر اپنے اپنے کوئی ثواب لے کے جاندہ، کوئی جتیاں لے کے جاندہ، عادتہ پئیاں نہیں جاندیاں۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ محدث علی پوری کو آپ دا ایک مرید اپنا پتر لے کے آئے، کہنے لگا حضور ایک سکھنی کے عاشق ہو گیا ہے، انہوں سمجھاؤ۔ آپ نے سمجھایا، وہ 2-4 دن پھر بعد آ گیا، انہیں کہا حضور اے منع نہیں ہوندہ، انہوں سمجھاؤ۔ آپ نے پھر سمجھا، پھر آ گیا، کہنے لگا حضور اے منع نہیں ہوندہ، انہوں سمجھاؤ۔ آپ بڑے جلالے جا کے فرماتے رہے ہو، مڈیا تو گناہ کیوں نہیں چھڑ دا ہوئے؟ کہنے لگا حضور میرے کو چھوٹا نہیں۔ پیر جماعت علی شاہ صاحب جلال چپ کے کھڑے ہو گئے، کھڑے ہو کے فرما لگے لے پھر آج تو بات تو میں نے گناہ کر کے وکھاویں، یا تو گناہ چھڑیں گا یا میں فقیری چھڑ دے گا۔ جدو ساڑھے بابے چھڑاواں تے آواں۔ حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ فرماتے ہیں غوث پاک دے دورے بغداد دے قریب گاؤں سی تو ایک نوجوان تھے، انہیں خیال کیتا میں مرید اس پیر دا ہونا ہے جیڑا 5 ویلے دا نمازی ہوئے۔ انہیں اپنے ذہن دے اندر ولایت دے معیار خود ہی مقرر کر لے، تو انہیں آکھیا ولی او ہوئے جڑا 5 ویلے دا نمازی ہوئے تے مسجد چ جاوے نماز پڑھن تے وضو گھروں کر کے جاوے تے وضو گھروں نہ کر کے جاوے تے پانی گھروں لے کے جاوے تے لوٹے دی ٹوٹی دا منہ کعبے وال ہوئے تے او دا مرید بنا۔ سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ فرماتے ہیں او ایک خیال لے کے تے بغداد دی گلیاں چ پھر رہا۔ غوث پاک دے محلے دے نال ایک محلے چ ایک جلاحہ سی جڑا کپڑے بندا سی، جلایا۔ وہ مسجد چ نماز پڑھن جا رہا تے پانی گھروں لے کے نا لوٹے دی ٹوٹی دا منہ میں کعبے وال تے او گھروں نکل رہا تے بغداد دی گلی چ جا رہا۔ اس نوجوان دی اودے تے نگاہ پے گئی تے قریب آ کے کہنے لگا بابا جی کتھے چلے ہو؟ انہاں آکھیا جی میں نماز پڑھن چلیا۔ انہاں آکھیا جی یہ لوٹا آکھیا وضو لی پانی ہے تے لوٹے دی ٹوٹی دا منہ میں کعبے وال۔ انہیں پیر پھڑے تو انہیں آکھیا پیر جی میں تے تہاڈا مرید ہاں۔ وہ جلایا کہنے لگا بھائی میں پیر نہیں، تو میرے مرید کیوں ہے؟ انہیں آکھیا جی تواڈے چ شرطاں والیاں ساریاں پوریاں نے، تے تسی پیر ہے ہو یا نہیں پر میں تواڈا مرید ہاں۔ انہیں اتنی ضد کی تھی کہ وہ جلاحہ کہنے لگا کہ چلا نا نماز پڑھیے تے باقی گلا بعد وچ کہنا کہ نماز پڑھ کے گھر لے کے گیا۔ سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ فرماتے نے گھر جا کے اس نوجوان نے آکھیا جی میرے کو اے نشانیاں سن تے او تواڈے چ پوریاں تسی میرے پیر ہو۔ انہیں آکھیا چل پھر میں تیرا پیر تے تو میرا مرید، تے انج کریا کری کہ تو جنگل چ لکڑیاں کٹ کے لے آیا کر، میں سارا دن کپڑے بنا گا، رات نو پھر انہاں لکڑیاں آگ جلا کے کھانا کھاواں کراں گے۔ مرید دی ڈیوٹی انہیں لگا دی تھی کہ تو روزانہ جنگل چ لکڑیاں لے کے آیا کر۔ یہ نوجوان ایک دن لکڑیاں لے کے آ رہا تے بغداد دی گلی چ گزرے تے ادھر حضور غوث پاک بھی گزرے۔ اس نوجوان نے اس طرح لکڑیاں دا گٹھا اٹھایا، ادھر جدو نگاہ پئی نا حضور غوث پاک دے چہرے تے آ میرے والے ویکھیا جو نے اس طرح کر کے چہرے تے کپڑا کیتا تے گلی بدلی تے دوڑ لگا دیتی۔ وہ جدو دوڑیا تے غوث پاک دی نگاہ او دے تے پا گئی تے جدے تے پا جائے غوث پاک دی نگاہ
ओदी ते किस्मत संवर गई ना। गौसे पाक ने अपने मुरीदा नु फरमाया पकड़ के ले आओ। मुरीद जाके जड़ वेले पकड़ के लेके आए। आपने फरमाया मैं सैयदा वाली हूं, दुनिया मैनू वेखण नु तरसदी है, तू मैनू छोड़ के लगा जा रहा है। उन्हें हाथ जोड़ के अखियां बंद करके अर्ज की थी, कहने लगा सोनिया तेरे वली ते सैयद ते सोनियों च फर्क कोई नहीं, पर मैं किसे होर वली दा मुरीद हूं। जे मैं 2 घड़ियां तेनू होर वेख लैंदा, अपना पीर छड़ के मैनू तेरी गुलामी करनी पै जानी। ऐसी ओदी अकीदत अपने बाबे लाल। कहने लगा मैं ते तुहानू इस वास्ते नहीं वेख्या किधरे मैनू अपना पीर ना छड़ना पै जावे। गौसे पाक ने जदों ओदी अकीदत वेखी ते आपने फरमाया भाई तेरा पीर कौन है? उन्हें आख्या जी नाल दे मोहल्ले ओ जेड़ा जुलाया नहीं जेड़ा कपड़े बनांदा ओ मेरा पीर। उस पाक ने ऐसा अख बंद की मुराकबा किया, वेख्या वो ते वली ही नहीं, उहदे कोल ते ऐसा खाता ही कोई नहीं। आपने फरमाया भाई वो ते वली ही नहीं, तू ओदा किवें मुरीद है? उन्हें आख्या जी हुजूर वो वली है या नहीं, मैं पीर ओदा मुरीद हां। मेरी अकीदत सच्ची है ना। गौसे पाक ने फड़ के सीने दे नाल लाया, फरमाया ओ ते देन जोगा नहीं, पर तेरी अकीदत सच्ची है, तू क्यों खाली रहे? कोई निगाह करके उन्हें बली बना दिता। ओदी अकीदत तेरी पक्की सी। हाथ जोड़ के कहने लगा बाबा जी अब मैनू दिता जे मेरे पीरां नू भी दिओ। उत्थे ही निगाह करके मेरे गौस ने ओनू भी बली बना दिता। फरमान लगे असा केड़ी वलायत किधरों लैन जानी है, असा ते दीवे नाल दीवा ही पालना।